اللهم محمد وبارك وسلم رب اغفر وارحم وانت خير الراحمين يا رب العالمين جو کلام پاک پڑھا گیا تمام عبادات دا ثواب تیری پاک بارگاہ دے اندر پیش کرنے قبول فرما یا اللہ دے فضل اور کرم دے نال جو ثواب عطا فرمایا کریم اکا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ تحفتا نذرانہ نقیدۃ محبتا پیش کرنے قبول فرما یا رب العالمین اس دا ثواب حضور علیہ الصلوۃ والسلام دے طفیل کی کلچہ وی ہزار کو پیشن دیا حضور علیہ الصلوۃ والسلام دے والدین کریمن طیبین طاہرین جمیع صحابہ کرام آل پاک ذریت پاک ازواج مطہرات دی پاک بارگاہ پیش کرنے قبول فرما یا رب العالمین اس دا ثواب حضور غوثیہ اعظم مجدد الفسانی داتا صاحب بابا صاحب چشتیہ قادریہ چوروردیہ نقشبندیہ تمام سلاسل دے بزرگان دین دی بارگاہ درجہ بدرجہ پیش کرنے قبول فرما یا اللہ اس دا ثواب میرے جد امجد خواجہ خاجگان غوث الوقت پیر سید محمد حسین علی شاہ رحمۃ اللہ تعالی علیہ میرے والد کریم خواجہ خاجگان پیر سید صابر حسین شاہ رحمۃ اللہ تعالی علیہ آپ کی بارگاہ پیش کرنے قبول فرما یا رب العالمین ساڈے جتنے بھی رشتہ دار عزیز و اقربا تعلق دار دنیا فانی تو چلے گئے تمام دی ارواح پیش کرنے قبول فرما حاضرین دے وچوں جس کسے رشتہ دار میرے مالک دنیا تو چلے گئے تمام دی ارواح اس دا ثواب پیش کرنے قبول فرما یا رب العالمین عرصِ مقدس دی اس تقریب دے اندر جتنے احباب تشریف لے کے آئے یا اللہ سارے نیت تے اپ دے رحمتاں اور برکتاں دا نزول فرما زمینی آسمانی بلاواں تنگ دستیاں دکھ مصائب دور فرما کے یا اللہ اپنی مدد شام لحال فرما یا رب العالمین حضور علیہ الصلوۃ والسلام دی محبت ساڈے دلاں دے وچ راسخ فرما یا اللہ جو پریشان حال نے انہاں دی پریشانیاں دور فرما جو تنگ دست نے انہاں دی تنگ دستیاں دور فرما جو قرض دے وچ مبتلا نے قرض تو نجات عطا فرما یا رب العالمین جتنے احباب نے دعاواں دے واسطے کیا یا رب العالمین تیری ذات علیم و بذات الصدور ہے میرے مالک سارے دی دعاواں نو شرف قبولیت عطا فرما یا اللہ کسے نو کسے شے دی کمی نہ آون دے میرے مالک اپنی جناب دے وچوں عطا فرما یا اللہ بالخصوص ساڈے دلاں دے وچ محبوب کریم علیہ الصلوۃ والسلام حضور جانے جانا رحمت للعالمین آقا کریم علیہ السلام دی محبت ساڈے دلاں دے وچ راسخ فرما یا رب العالمین جتنے احباب کرسی پاک دی اس تقریب دے وچ شامل ہوئے سارے تے اپنا فضل کرم فرما تمام دی دلی نیک حاجات نو اپنی رحمت دے نال پورا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اس آستانے نو تا صبح قیامت جاری وساری پیر دا فیضان جاری وساری فرما میرے مالک و مولا حضور علیہ الصلوۃ والسلام دے دین متین دا نور ایتھوں زیادہ تو زیادہ پکھیرنے دی میرے مالک آپ دا فضل اور کرم فرما کے کوشش توفیق عطا فرما میرے مالک حضور دی ذات دا صدقہ جو کچھ تیری بارگاہ وچوں منگیا عطا فرما جو نہیں منگ سکے ہم دی رحمت دے نال او وی عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین